السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے پنجابی وسیب تے میں ولاگنگ لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے۔ تے اج دے ولاگ دا آغاز کریے اللہ دے بابرکت نام توں، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا جے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے۔ جناب، میں صبح صبح فرسٹ ٹائم، اکثر اوقات اک ساڈے گوانڈ اک نہر ہے، لاہور باری نہر، تسی سنی ہونی، بلوکی ہیڈ توں نکل رہی ہے اور ایہہ جناب ساڈے بالکل نزدیک ترین ہے۔ تے میں صبح صبح آ کے ایتھے بیٹھی دا ہے، ایتھے بیٹھ کے جناب اس قدرتی نظارے توں میں مستفیض ہونا۔ اور دوستاں نوں میں گزارش کر رہا کہ تسی وی جناب صبح فرسٹ ٹائم اٹھن دی کوشش کرو تے آ کے ایہو جیہے نظاریاں تے بیٹھ کے اپنا نظارہ وی کرو تے خود نال گلاں وی کرو۔ اگر دنیا دے اندر کوئی بندہ تہاڈا ہمدرد ہے، اوہ تسی خود ہی ہو، اور خود نال تسی گفتگو اگر نہیں کرو گے، خود نال گفتگو کرنی چھڈ جاؤ گے، تے تسی تنہا ہو جاؤ گے۔ تے جناب، اج دا جیہڑا ولاگ ہے، تہانوں بہت اچھا لگے گا۔ ولاگ نوں اینڈ تک ویکھنا ہے، ویڈیو نوں، اور میں سارا نظارہ تہاڈے نال کردا شیئر۔ ایہہ لاہور باری نہر بلوکی ہیڈ توں نکل رہی ہے، غالباً ملتان تیکر ایہہ جیہڑی ہے، ایہہ نہر ہے، ایہہ جا رہی ہے۔ اور میں ایہدے تے رکیا جتھے ایہدے وچوں اک نہر ہور جا رہی، نائی نیل۔ نائی نیل دے علاقے نوں سیراب کردی جیہڑی نہر، اس اتے میں آ کے رکیا۔ میں اوہ وی تہاڈے نال شیئر کر دینا جناب، تہانوں میں اوہ وی وکھاون دی کوشش کردا کہ اوہ کیہڑی نہر ہے۔ ایہہ اوہدیاں لنکاں نیں جناب، جیہڑی تہانوں نظر آ رہیاں نیں، ایہہ سامنے نظر آ رہیاں نیں۔ تے ایہہ جناب نائی نیل دے علاقے نوں سیراب کردی ہے۔ اور دوسرے نمبر تے میں گل کرنا چاہ رہیا، دوست کچھ کڑویاں گلاں وی کر دیندے ہوندے نیں، دوستاں کولوں کچھ ایسیاں گلاں وی ہو جاندیاں نیں جیہڑی تہاڈی پہنچ توں باہر ہوندیاں نیں، لیکن چاہیدا ہے بندے نوں کوشش کردے رہنا چاہیدا ہے۔ اوہدا ذمہ دار اپنے دوست نوں، سجن نوں نہیں ٹھہرانا چاہیدا۔ کوشش کردے رہنا چاہیدا کہ تسی کسے نہ کسے دے کم آ سکو۔ تے جناب، جیہڑے کسے دے کم آندے نیں، میں سمجھنا کہ دنیا دے اندر اوہی عظیم ترین لوگ نیں۔ اور تہاڈے دوستاں دے نال گزارش ہے کہ تسی اس چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں پریس کر لوو، تاکہ پنجابی نظارے محمد علی خضر لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوندا رہوے۔ اور تہاڈیاں محبتاں دے بل بوتے تے چینل چل رہیا ہے، ورنہ اگر تسی محبت نہیں کرو گے تے ایہہ میں ناکام ہو جاواں گا اس چینل چلاون وچ۔ بہرحال۔ دتے اج سنیہڑے کاواں اصل پنجابی، نویں نکوری سیج وچھاواں اصل پنجابی۔ شام سویرے دل دے کورے ورقے اتے، چاہیں چاہیں حرف سجاواں اصل پنجابی۔ توں کدھرے جے ساڈی وستی پھیرا پاویں، تینوں ایتھے رنگ وکھاواں اصل پنجابی۔ کھیڈن جیہڑی جھیل جھبیلے بانگے گبھرو، تینوں میں اوہ کھیڈ کھڈاواں اصل پنجابی۔ توں آکھیں تاں اپنی جیون سانجھ بنائیے، پگڑی تیرے نال وٹاواں اصل پنجابی۔ شرم حیا دیاں رسماں جیوندیاں رکھن دے لئی، بلیا تینوں ڈھنگ سکھاواں اصل پنجابی۔ دل مستی وچ لڈیاں پاون لگ پیندا اے، جد وی ڈھولا ماہیا گاواں اصل پنجابی۔ کچا رستہ ہے، لیکن بڑا سکون دہ تے کوئی شور شرابہ نہیں ایتھے، اور بڑا ہی بہترین رستہ ہے۔ تہانوں میں ایہدا دوسرا سین وی دکھاواں۔ ایہہ لاہور باری نہر ہے، لاہور باری بڑا خوبصورت ویو دے رہی ہے جناب۔ تے میں صبح صبح جدوں نہر دے کنارے آئی دا ہے تے جناب اک روحانیت دا سماں طاری ہوندا ہے، اور نہر دے کنارے بیٹھ کے خود نال گلاں کرنیاں بڑا ہی چنگا لگدا ہے جناب۔ تے کدی کدی تسی وی اس طریقے دے نال صبح جلدی اٹھن دی کوشش کیتی اور کوشش کیتی کہ تسی نہر دے کنارے جاؤ اور نہر دے کنارے جا کے تسی اپنیاں سوہنیاں تے سنکھیاں جیہڑیاں گلاں نیں، اوہ خود نال کرو، کیونکہ اگر دنیا دے وچ کوئی تہاڈے واسطے اہم ہے تاں تسی خود ہی ہو۔ اگر تسی خود نال گلاں نہیں کرو گے تے جناب تنہا ہو جاؤ گے، کیونکہ جیہڑے لوگ نیں، لوگ اپنے مفاد پاروں ہی تہاڈے نال گل کرن گے۔ اگر کوئی اچھا مشورہ دین والا ہے تاں اوہ تسی خود ہی ہو۔ اگے چلدے آں۔ ایہہ ہن جناب سانوں جیہڑی ایہہ نہر دا دوسرا کنارہ ہے، ایہہ ساہیوال تیکر لے کے جناب جائے گا، کیونکہ ایہہ رستہ شارٹ کٹ ساڈے گھر توں قریب ترین رستہ ہے، اور شارٹ کٹ، کوئی شور شرابہ نہیں، کوئی ٹریفک نہیں، کوئی گل نہیں۔ اور جیہڑی ایہدی آب و ہوا ہے، اوہ اتنی پاک آب و ہوا ہے کہ جناب میں سمجھنا کہ ایہہ جیہڑے قدرتی نظارے نیں، ایہدے اندر جیہڑیاں آب و ہواواں نیں، ایہہ بیماریاں نوں ختم کرن دا وی سبب بندیاں نیں۔ تے سانوں چاہیدا ہے، جیہڑا بندہ اپنے آپ نال جیہڑا بندہ دھوکا کردا ہے، اپنے آپ نال جیہڑا ہیرا پھیری کردا ہے، ایہدے دی کوئی توقع نہیں رکھ سکدے۔ تے سانوں چاہیدا جناب کہ اسی خود نوں مینٹین رکھیے، اور مینٹین رکھن دا اکو ہی طریقہ کار ہے۔ اوہ طریقہ کار ایہہ ہے کہ جناب سانوں ایہہ قدرتی نظاریاں وچ آ کے اور بلا ناغہ دی بیس تے۔ جناب اسی صبح صبح روزانہ آئیے اور ایہو جیہے نظاریاں دے نال خود نوں اسی مینٹین کریے۔ تے جناب ولاگ کیسے لگ رہے نیں تہانوں پنجابی وسیب دے؟ اگر چنگے لگ رہے ہون تے جناب چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں پریس کرنا۔ محمد علی خضر تہاڈی خدمت وچ ایہو جیہے ولاگ لے کے آؤندا رہے گا۔ تے مینوں امید ہے کہ انشاءاللہ تعالیٰ بہت جلد پنجابی وسیب چینل اپنی منزل مقصود تے وی پہنچ جائے گا۔ خیال ٹی وی، اس تے میں روحانی علاج، خواباں دی تعبیر اور اوہدے اتے کچھ موٹیویشنل گفتگو رکھی دی ہے، اوہ وی جا کے تسی وزٹ کر لینا۔ خیال ٹی وی، KHYAL T V, یعنی کہ اکٹھا ہی لکھنا ہے، اوہ وی جناب تسی وزٹ کر لینا۔ اور میں سمجھنا کہ جناب تسی کسے دا اگر تعاون کسے دے نال کردے ہو، اصل وچ تسی خود دا ہی تعاون کردے پئے ہو۔ جتھے اوہ ماحول دا اچھا نظارہ ہے، اوتھے جناب برا نظارہ وی نال نال ہے۔ اوہ آکھدے نیں کہ جتھے جناب اچھے لوگ ہون، اوتھے برے وی ہوندے ہی نیں۔ تے ایہہ جناب جیہڑی تسی گندگی ویکھ رہے ہو، ایہہ وی ایسے نہر دے کنارے دے اتے پئی جے۔ اور چاہیدا تے ایہہ کہ جناب باقی ماحول دی طرح ایہہ وی ماحول نوں پاک کر لیا جاوے۔ لیکن اگر ایہہ میری ویڈیو تسی پہنچاؤ کسے مخیر حضرات تیکر، جیہدے تے عمل درآمد ہو سکے۔ ایہہ جناب تسی گندگی دے ڈھیر ویکھدے پئے ہو کہ جتھے پاک بندے، اچھے بندے ہوندے نیں، اوتھے نال فیر برے بندے وی ہوندے نیں۔ اس طریقے ماحول دیاں وی خرابیاں نیں، جتھے اچھا ماحول ہوئے گا، اوہدے نال کتے نہ کتے برا ماحول وی ہوئے گا، جیہڑا کہ تہانوں اچھا نہیں لگے گا۔ اگے چلدے ہاں جناب۔ ایہہ سارا ماحول اس طریقے دا ہے کہ جناب بہت ہی سکون آ رہیا ہے، لیکن جیہڑی ایہہ سانوں چیز ویکھن نوں ملی ہے، ایتھے گندگی دا ڈھیر وی ہے۔ اوہ گندگی دا جیہڑا ڈھیر ہے، اوہ جناب اس ماحول نوں، اس پاک ماحول نوں جناب اوہ خراب کر رہیا ہے۔ امید ہے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگا ہوئے گا۔ اگر ولاگ اچھا لگا ہووے تے جناب چینل نوں سبسکرائب کر لینا تے بیل نوٹیفکیشن نوں پریس کر لینا، یعنی ٹلی کھڑکا لینی، تاکہ اگلی ویڈیو تہاڈے تک پہنچ جاوے۔ اجازت دیو، تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد۔